ہن کدھاں تے لکھ دینی نوکر صحابہ پاک دا. میں کہ مولی جی صحابہ نے تے لبیک دا نعرہ لایا ہے نہیں لایا میرا خون معاف نہ بھی کھاواں تو جے بھی کھاواں تو پھر تو لکھنے نوکر صحابہ پاک دا آ ساڑے رلے رل کے سب صحابہ علا نعرہ لا تاکہ قادیانی کافرانو پتہ لگے کہ مسلمان نبی دی عظمت دے جھنڈے تلے ہکن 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 ہکن. خادم حسین رضوی علیہ الرحمت 1,70,00,000 جناز اے لوگ کمائیاں کر گئن 50 گھنٹے گزرن تو بعد چہرہ ان چمک دا پیاجیوں گلاب دا پھول کے کروڑا نوجواناں دی چھاتیاں دے اندر حضور دا محبت اور انہاں دی زبان تے لبیک دے نعرے جاری کر گئے. ڈلہ ہے بھائیہ جی سبحان اللہ ڈلہ ہے.